اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو آج دی محفل پاک بسلسلہ اِصال ثواب انعقاد پذیر ہے جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڑی اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے اور اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العالمین جناب شاہد عمران صاحب محمد رفیق چیمہ صاحب صادق علی صاحب دیگر انہاں دے خاندان دے جتنے بھی چھوٹے بڑے دنیا تو پردہ کر گئے اللہ سب دی کامل بخشش و مغفرت فرمائے حضرات گرامی اللہ تعالیٰ دا ایک قانون ہے کہ جو بھی دنیا تے آیا ہے ایک نہ ایک دن اس دنیا تو جانا ضرور ہے کوئی آج گیا کوئی کل گیا کوئی پرسوں گیا بالآخر ایک نہ ایک دن دنیا تو جانا ضرور ہے پاویں کوئی 1000 سال بھی زندگی بسر کر لوے بالآخر موت آنی ہی آنی ہے دنیا دے ہر مسئلے دے اندر اختلاف ہے ہر مسئلے دے اندر جڑا مردی مسئلہ پوچھ لو ہر مسئلے اندر اختلاف پایا جائے گا مگر ایک موت ایک ایسی اٹل حقیقت ہے جدے اندر کسے دا کوئی اختلاف نہیں سنی ہوئے دیوبندی ہوئے وابی ہوئے شیعہ ہوئے چکڑالوی ہوئے عیسائی ہوئے ہندو ہوئے سکھ ہوئے برہمن ہوئے کسے بھی مذہب نہ تعلق رکھن والا ہوئے کوئی بھی عقیدہ رکھنے والا ہوئے سارے اس گل نو مندے ضرور نے کہ ایک دن مرنا ہے کیونکہ اللہ دا قرآن مجید اندر ارشاد اللہ فرماتا ہے کل نفس ذائقۃ الموت فرمایا ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے کل من علیہا فان فرمایا ہر چیز نے فنا ہو جانا ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اور باقی رہنے والی ذات رب العالمین دی ہے حضرات گرامی آج دی محفل پاک اِصال ثواب خصوصاً والد دے اِصال ثواب دے حوالے نال محفل پاک دا اہتمام کیتا گیا ہے والد ایسی عظیم شخصیت ہے کہ جدا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر کیتا ہے اور ایک والد دی ذات ایسی ہے جدے نام دی اللہ نے قرآن وچ قسم بھی اٹھائی ہے والد دی اللہ نے قرآن دے اندر بولیے ذرا والد دی اللہ نے قرآن اندر قسم اٹھائی ہے اللہ فرماتا ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد فرمایا اس شہر دی قسم ہے جتھے سونیا تسی رہندے ہو مینوں والد دی قسم ہے مولود دی قسم ہے تو والد ایسی عظیم شخصیت دا نام ہے جدیاں قسمہ خود خدا نے بھی قرآن وچ اٹھائیاں آج اصل اسی نات خواہ دیتے چڑھ گئے انہوں نے باپ نو سوٹی اس مقام تے دیتا ہے تھے ماتڑ ساتھی سمجھدا شاید ابے دی کوئی شان ہی نہیں ہے کوئی سمجھدا شاید صرف ماں دی ہی شان ہے ابے دی کوئی شان ہی نہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں
میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا جنت دا درمیانی دروازہ ویکھنا جے تے باپ نو ویکھ لو. جنت دا درمیانی دروازہ سرکار نے باپ نو قرار دیتا ہے. تو اے عظمت اور شان ہے میرے کریم آقا علیہ السلام نے جڑی بیان فرمائی. ڈاکٹر صاحب آجو اگے تشریف لے آؤ. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں قرآن پاک دے چند الفاظ تو آڑے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. احکم الحاکمین اللہ جل وعلا نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا تو آڑے رب دا اے حکم ہے کہ عبادت صرف اللہ دی کرو. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور اپنے والدین دے نال حسن سلوک کرو. اپنے والدین دے نال کی کرو جی؟ ماشاءاللہ جڑے کر دے او بولو باقی بے شک چپ کیتے روے جے. والدین دے نال حسن سلوک کرو. حسن سلوک ایک اپنے اندر بہت وسیع ایک مفہوم رکھ دا ہے. حسن سلوک کیویں کیتا جائے؟ اپنے ماں باپ دے کھانے پینے دا خیال رکھیا جائے. انہاں دے لیٹنے دی جگہ دا، بیٹھنے دی جگہ دا، کھان پین دا، دیگر معاملات زندگی دا خیال رکھیا جائے. تے جدو انہاں دے سامنے کوئی گل کرنی پہ جائے تے آکڑ کے نہیں بلکہ لف کے گل کرے. انہاں دے سامنے جدو گل کرے تے لف کے نرم لہجے دے اندر. اللہ اکبر. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے حسن سلوک دے اندر اے بھی چیز شامل ہے کہ تم اگر اپنے ماں باپ دے کول بیٹھا ہوئے انہاں نال بہ کے گفتگو کر رہے ہوئے، گفتگو کردیاں تینوں کوئی کم یاد آ جائے تم اتھوں اٹھ کے کدھرے باہر جانا چاہنا ہے. تو ساڑی عادت ہوندی ہے جی میں زمین تے اسی بیٹھے ہیں اسی جدو اٹھنا ہے نا تو اٹھ دیں اسا اپنا پیچھوں پلو چاڑنا ہے کہ نہیں؟ بولو صحیح. ایک ساڑی فطرت یار پیچھے کوئی چیز نہ لگ گئی ہوئے انج کپڑے نو چھنڈ دا بندہ. عبداللہ ابن عباس فرماندے نے حسن سلوک کے چیوی چیز شامل ہی کہ تم ماپیاں دے کول بہ کے گلاں کردا ہوئے نا تے گلاں کردیاں تینوں اوتھوں اٹھ کے کدھرے جانا پہ جائے آندے نے انہاں دے کول اٹھ کے اپنے کپڑے بھی نہ چاڑی. سبحان اللہ آکھ سکتے ہو دیکھ وریا کو آندرہ پیار میں آندے نے اپنے کپڑے بھی نہ چاڑی. حضور وجہ فرمایا وجہ ہے کدھرے ایسا نہ ہوئے تیرے کپڑیاں تو گرد و غبار اڑ کے کدھرے ماپیاں ہوتے نہ پہ جائے. اے ساڑا اسلام اے درست دیندہ ہے. اے یورپین کنٹریز والے سال دے اندر ایک دن فادر ڈے تے ایک دن مدر ڈے دا منا کے سمجھ دینا تھی ماں پیو دا حق لا دیتا ہے. گرامی قدرات ساڑا اسلام ہوئے انہیں یہ نہیں کیا سال ایک دن پیو دا تے ایک دن ماں دا منا کے تے باقی جے ماں پیو بڑھے ہو جان تے انہوں اولڈ ہاؤس سے چھڑ کے آئیں. فرمایا نا انہاں نو گھر رکھ انہاں دے نال خدمت کر تے جے اے بڑھے ہو جان نا تے انہاں دے بڑھے ہون دے ہوتے تو اپنے بازو نرمی دے نال انج انہاں دے سامنے پھیلا کے رکھیا کر. اچھا اسی بعض دفعہ ڈاکٹر صاحب سمجھ نہیں آما کہ اسی مہینے بعد پیو نو 1000 روپیہ دینے ہیں اسی پیو دا حق ادا کر دے. 1000 روپیہ ماں نو مہینے بعد دیتا اسی سمجھنے جی اسی ماں دا حق لا دیتا ہے. جی اماں نو کھان پین دا ویکھو نا جی کپڑے شپڑے لیا کے دینے ہیں اسی حق لا دیتا ہے. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے ایک بڑی دلچسپ ایک روایت لکھی. فرماندے نے سرکار دی بارگاہ چ ایک صحابی آئے آ کے عرض کہتے ہیں یا رسول اللہ میں ایک مسئلہ پوچھنا آیا. فرمایا دس کیڑا مسئلہ ہی؟ عرض کی تھی ضرور میرے ماں باپ بڑھے ہو گئے نے تے انہاں دی کیفیت یہ ہو گئی ہے کہ وہ منجی تے لیٹیاں ہی بولو براز کر دیں دیں پیشاب پخانہ چار پئی تے لیٹیاں ہی کر. دعا کرو اللہ ایسی نوبت تو پہلے ہی لائے جائے. اے اولاد واسطے بڑی بڑی ازمائش بن جاندی اولاد واسطے. عرض کی تھی یا رسول اللہ وہ ماں باپ بستر تے لیٹے ہوندے نے تے اوتھے لیٹیاں ہی پیشاب پخانہ کر دیں دیں. حضور جدو میں نکاح سانا تو میں بھی یقیناً ایویں ہی چار پئی تے لیٹیاں بولو براز کر دیندہ سا تے میری ماں اپنے ہتھاں دے نال میرا بولو براز صاف کر دی سی. حضور ہون سیم ایک کیفیت میرے ماپیاں دی ہو گئی ہے. وہ منجی تے لیٹیاں بولو براز کر دیندے نے تے میں اپنے ہاتھ نال بولو براز صاف کرنا
میں پوچھنے آیا جویں او صاف کرتے سن میں بھی ہن اونج ہی کرنا تو کیا میں اپنے ماپیاں دا حق ادا کر دیتا ہے؟ کیا میں انہاں دا حق ادا کر دیتا ہے؟ سنو ان سرکار دا فرمان، آقا کریم علیہ السلام نے فرمایا ہاں میرے غلام تو یقیناً انج ہی کردہ ہوئے گا جویں انہوں نے کیتا ہے، پر اے دس جدوں کدی بچپن دے اندر تینوں کدی بخار ہویا ہوئے گا تے تیری بیماری ود گئی ہوئے گی تے کیا تیرے ماپیاں نے کدی آکھیا ہونا ہے یا اللہ اس بیماری نالو تینوں چوکی لے؟ اچھا ان جڑے بزرگ بیٹھے ہو اپنی ایمانداری نہ دسنا تو آڑے بچے اگر بیمار ہو جان تے ڈاکٹر انہوں کہے جی یہ علاج ہے تو کیا تسی کدی اپنی زبان تو جملہ کہو گے کہ یا اللہ ہون تینوں چوکی لے؟ میں ایسے بندے ویکھے نے جڑے بیبیاں دیکھیں جڑیاں اپنی زیور جا کے ڈاکٹر دے ٹیبل تے رکھ کے کہندیاں نے جی ساڈا بچہ بچا لو کسی طریقے دے نال۔ آپ نے فرمایا کدی تیری کیفیت انج دی ہوئی ہوئے کہ تو نکے ہوندے بیمار ہوئے تے تیرے والدین نے جملہ عرض کیتی ضرور ماپے تے نہیں نہ یہ گل کر دے۔ آپ نے فرمایا اے دس انہاں دی ایک کیفیت ہن تو ویکھ کے تیرے دل وچ خیال آوندا ہے کہ نہیں کہ یا اللہ ایس حالت نالوں تے انہاں دے پردے ہی کاجل ہے؟ عرض کیتی ضرور ہے تے کئی واری ذہن وچ خیال آیا ہے۔ میرے نبی نے فرمایا ہجے پوچھن آیا ہے حق ادا کر دیتا ہے؟ اجے پوچھن آیا کہ میں حق ادا کر دیتا ہے؟ صحابی دی آنکھاں چوں آنسو آ گئے۔ عرض کیتی حضور مطلب ہے کہ میں حق ادا نہیں کر سکتا؟ آپ نے فرمایا نہیں۔ عرض کیتی حضور پھر میں کی کر سکنا؟ فرمایا تو اکو کم کر سکنا ہے۔ حضور او کی فرمایا قر رب ارحمہما کما ربیانی صغیرا، تو ہاتھ اٹھا کے دعا کر سکنا ہے یا اللہ جدوں میں نکا سانا اے میرے تے رحم کر دے سن ہون اے بڑھے ہو گئے نے ہون اے نہ ہوتے تو رحم فرما چھڑ اے کر سکنا۔ حسن سلوک حضرت فقی ابو اللہ سمرقندی علیہ الرحمہ لکھ دیں، آپ فرمانے نے کہ تو اپنے ماں باپ دے کول ہومیں تیرے ماں باپ تینوں لے کے ٹر پین کہندے نے اپنے ماپیاں دے اگے لگ کے کدی نہ ٹری، اپنے ماپیاں دے اگے لگ کے۔ اور ایتھے ایک مسئلہ بھی دس دیں بزرگاں نے لکھیا، فرماندے نے اے گھر دے وچ غربت آن دا ایک سبب اے بھی ہے کہ بندہ اپنے تو بڑے دے اگے لگ کے ٹردا ہو۔ ایک صحابی سرکار دی بارگاہ چاہے آ کر یا رسول اللہ میرے گھر غربت آ گئی، فرمایا کدی تو اپنے بڑے دے اگے تے نہیں ٹردا؟ عرض کی ضرور میں کدی اندازہ نہیں کیتا۔ فرمایا پھر اج تو بعد غور کری۔ وہ کہندے نے میں جدو غور کیتا تو واقعی اس طرح ہونا میں بابے جا میں اگے ٹرن لگ پینا۔ کہندے نے ایک ہفتہ میں گن کے او دے مطابق جی میں سرکار فرمایا سی نا بابا ہونا تے میں اس تو پیچھے ہٹ کے ٹرنا۔ آندے نے ایک ہفتہ بھی نہیں سی گزریا کہ اللہ نے میرے رزق وچ برکتاں عطا فرما چھڑیاں۔ میں یار کوئی کسے دا بابا ہوئے تے او دا احترام کریں تے اللہ تیرے رزق وچ برکت دے وے تے جے اپنے ماپیاں دا احترام کریں تے سوچ پھر رب کنا کرم فرمائے گا۔ حضرت علامہ فقی ابو اللہ سمرقندی فرماندے نے سرکار دے غلاماں اپنے ماں باپ نال جے تو چل دے ہوئے اگے لگ کے کدی نہ ٹری، سجے نہ ٹری، کھبے نہ ٹری۔ حضور پھر ٹرنے دا طریقہ کی ہے؟ آپ نے فرمایا جدوں بھی چلے اپنے ماپیاں دے پیچھے ہاتھ بن کے انج ٹری جویں نوکر اپنے مالک دے پیچھے ہاتھ بن کے ٹردا ہے۔ گرامی قدر حضرات والدین دی عظمت نو پہچانو، والدین دی قدر پہچانو۔ گرامی قدر حضرات تیرے تے میرے کریم نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے۔ میرے نبی فرماندے نے، آقا فرماندے نے میرے غلاموں کعبے والو ویکھنا بھی عبادت ہے، کعبے والو ویکھنا بھی عبادت ہے، کعبے والو ویکھنا بھی عبادت ہے، قرآن والوں ویکھنا بھی عبادت ہے، کعبے والوں ویکھنا بھی عبادت، قرآن والوں ویکھنا بھی عبادت۔ فرمایا قرآن والوں ویکھنا بھی عبادت، فرمایا علی اللہ ویکھنا بھی عبادت، تے اپنے مسلمان پراول محبت دی نگاہ نال ویکھنا بھی عبادت ہے، تے ماپیاں دے چہرے والوں ویکھنا بھی عبادت ہے۔ اپنے ماپیاں دے چہرے والوں ویکھنا بھی عبادت
عبادت ہے یا رسول اللہ ایک کنی عبادت ہے؟ میرے کریم نبی نے فرمایا جیڑا بندہ ایک نظر محبت عقیدت دے نال اپنے ماں باپ دوویں یا دوواں دے کسے ایک دے چہرے والوں محبت دی نگاہ نال ویکھدا ہے اللہ اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیندا ہے، مقبول حج دا اللہ ثواب دے دیندا ہے۔ گرامی قدر حضرات موجودہ دور دے اندر اگر کوئی بندہ 14-15 لاکھ روپیہ لا کے حج کر کیا ہے کہ دعوے نال نہیں کہہ سکتا کہ میرا حج قبول ہو گئے، پر میں صدقے جاواں میرے نبی نے کیسی عظمت نو بیان فرمایا ہے، گارنٹی دے دیتی۔ میرے نبی نے فرمایا میرے غلامہ تو ایک نظر محبت دے نال اپنے ماں باپ دے چہرے والوں ویکھ میرا رب تینوں مقبول حج دا ثواب عطا فرما دے گا۔ عرض کی سونیاں گھر وچ بیٹھیاں ایک واری تے نظر نہیں نہ پیندی، اگر کوئی 2 واری ویکھے فرمایا 2 حجاں دا ثواب، اگر کوئی 3 واری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب۔ عرض کیتی آقا تے جے کوئی زیادہ واری ویکھ لوے، میرے نبی نے گل ہی مکا دیتی، فرمایا اللہ اکبر و اطیب، فرمایا اللہ دیاں شاناں اس تو بھی بلند و بالا تے پاکیزہ نے۔ گویا میرے نبی فرمایا غلامہ جے تو 1 کروڑ واری بھی بیکھیں گا میرا رب کروڑ مقبول حج دا ہی ثواب دے دے گا۔ اے عارف اے پتہ نہیں ہونا انہاں دا شعر ہے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دا یا کسے دا اور ہے، لیکن وزن اسے تے لکھے ہے، اسے ہی وزن تے میں نہ اے تخصیص اس واسطے کرن رہے ہیں۔ وہ بعد 2-3 بابے ساڑھے نا جی بڑے پریشان نے، ایک میاں محمد بخش صاحب، ایک بابا بلے شاہ صاحب تے ایک پیر وارث شاہ تے ایک سلطان باہو، یہ بڑے پریشان نے۔ تسی پوچھو گے وہ کیویں؟ وہ بیچارے سوچ دے نے کہ جڑے شعر اساں نہیں بھی سن آکھے وہ بھی آندے نے یہ سلطان باہو نے فرمایا، یہ میاں محمد بخش نے فرمایا۔ وہ میں اس واسطے کہ پتہ نہیں انہیں شعر کدھا ہے، لیکن بیر اسے تے ہی لکھیا ہے، ناراض دے نہیں ہو گئے ہے اسے بیر اتے لکھیا، یعنی اتے بھی آخر جو ہوئی ہوندا ہے ایدے وچ بھی ہوندا، پتہ نہیں ہے کدھا، بس لکھیا جنہیں بھی نا کیتی کمال ہے جی ہونا۔ تسی سبحان اللہ نہ کہہ جائے ہمیں 90 نیکیاں لب جان گیا ہیں۔ فرمانے نے رخ محبوب دا خانہ کعبہ، تھوڑا جا کہتا رخ محبوب دا خانہ کعبہ، اے جتھے عاشق سجدے کر دے تو زلفاں اے وچ مسلے، اے جتھے 4 مذہب رل دے کھوئی یار دی اے آب زمزم، اے جتھے گھٹ پیاسے اے پردے میاں باہو اے کی جانا مکے، جے حج ہووے وچ کر دے ایک واری محبت دے نال تو ویکھیں گا اللہ مقبول حج دا ثواب دے گا، 2 واری ویکھیں 2 حجاں دا، 3 واری فرمایا جنی واری بھی ویکھیں گا اللہ تینوں مقبول حج دا ثواب عطا کر دے گا۔ اور میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سرکار دا ارشاد گرامی
فرمایا 3 بندے ایسے نے جنہاں دیاں دعاواں نو اللہ رد نہیں کردا. کنے بندے جی؟ آقا کیڑے کیڑے؟ فرمایا دعوت المظلوم، مظلوم بندے دی دعا نو رد نہیں کردا. و دعوت المسافر، مسافر بندے دی اللہ دعا نو رد نہیں کردا. فرمایا تیسرے نمبر تے فرمایا والدین اپنی اولاد دے حق وچ جڑی دعا کرن اللہ اس دعا نو کدی رد نہیں جے کردا. والدین اپنی اولاد دے حق وچ جڑی دعا کرن اللہ اس دعا نو کدی رد، بولیے ذرا، اللہ اس دعا نو کدی رد نہیں کردا. والدین اپنی اولاد دے حق. ایک بزرگاں دا میں تذکرہ پڑھیا، انہوں نے لکھیا، فرماندے نے کہ اولاد واسطے والد دی دعا پتہ سب تو بہتر کیڑی ہونی چاہیے؟ پوچھے نا جی والد نو اولاد واسطے سب تو بہتر دعا کیڑی کرنی چاہیے؟ انہوں نے فرمایا والد نو اولاد واسطے سب تو بہتر دعا اے وے کہ پتر واسطے جدو دعا منگے، دھی واسطے جدو دعا منگے، آکھے یا اللہ انہاں نو نجات عطا کر دیں. انہاں نو کی عطا کر دیں؟ نجات. تو جدو اے کہتا نجات عطا کر دیں تو او دے وچ دنیا دی ہر مشکل تو بھی نجات مل جائے گی، تے قبر حشر دی مشکلہ تو بھی اللہ نجات عطا فرما چڑے گا. اچھا تسی بزرگ بیٹھے ہو، میں تانوں بھی ایک جملہ کہاں گا، اصلاح نہیں ہے. ایک بزرگاں دا قول ہے، وہ فرماندے نے میں اج تک اپنے پتر نو کدی کوئی کام ہی نہیں آکھیا. وہ پوچھا جی کیوں؟ فرماندے نے یہ ایک وجہ ہے. وجہ کی ہے؟ وہ بڑی دلچسپ ہے. فرماندے نے وجہ ہے کہ اگر کوئی اولاد ماں باپ دی نافرمانی کرے گی، نہ باپ حکم دے گا تے اولاد دی نافرمانی کرے تو وہ نافرمانی پتر نو جہنم وچ لے جائے گا. فرماندے نے میں اج تک پتر نو کوئی کام ہی نہیں آکھیا. وجہ فرماندے نے اس ڈر تو نہیں آکھیا کہ دے میں کام آکھاں تے او بیچارہ اس ٹائم کرن دے موڈ وچ ہی نہ ہوئے، او کرن دے موڈ وچ ہی نہ ہوئے اس ٹائم، یا او دے کول ٹائم نہ ہوئے، یا اس ٹائم او دی طبیعت ٹھیک نہ ہوئے، طبیعت اجازت نہ دیندی ہوئے تے او کام نہ کر کے کدھر میرا نافرمان ہو کے جہنم وچ نہ چلا جائے. اے بھی ایک سوچ ہے نا جی، اے بھی ایک سوچ ہونی چاہیے انسان کی. میں کل ایک جمعہ دے اندر نا جی ایک گل ایک بیان کی تھی، میں کیا ساڈے وچ تربیت دا بڑا فقدان ہے. تربیت، کوئی استاد ہے، کوئی والد ہے، کوئی والد ہے، کوئی بڑا بھرا ہے، چھوٹا بھرا ہے، تربیت دا بڑا فقدان ہے. والد نو اولاد دی تربیت، استاد نو شاگرد دی تربیت کس انداز نہ چاہیے. بڑا پیارا ایک واقعہ ہے. ایک بچہ اپنے استاد نو ملنے واسطے آیا، تو جدو ملنا واسطے آیا نا ادو وہ بھی ایک قابل استاد بن گیا سی. قابل استاد تے استاد نو آ کے سلام کیتا، تے سلام کرنے تو بعد عرض کردا ہے استاد جی اج اے جس مقام تے کھلوتا ہاں تہاڈی وجہ تو کھلوتا ہوں، تہاڈی وجہ تو. انہیں کہا بیٹا میری وجہ تو او کیویں؟ انہیں کہا استاد جی وجہ ہے وے ایک دن سکولے پڑھ دے ساں تے میں ایک بچے دی کڑی چوری کر لئی. کڑی جدو چوری کیتی تو تسی آئے، تو انہوں دسیا بچے نے کہ جی میری کڑی چوری ہو گئی. تساں دروازہ بند کروا دیتا تے دروازہ بند کروا کے تساں کہیا لو بھئی سارے منڈے اپنی آنکھاں بند کر لو. میں تلاشی لین لگا. استاد جی اساں سارے آنکھاں بند کر لیاں تے میں آکھیا لے بھئی اج میں ماریا گیا. تے استاد جی تسی بچیاں دی تلاشی لینی شروع کر دیتی. میں بیٹھا سا سینٹر دے اندر. جدو تسی میرے کو لائے نا تے میری جیب وچوں تساں کڑی کڈ لئی تے مینوں اے سی کہ بس ہن استاد مینوں 2-4 چنڈا مارن گے، منڈیاں دے سامنے ذلیل کرن گے. لیکن استاد جی تساں میری جیب وچوں کڑی کڈ کے نا اپنی جیب وچ پا کے تے جڑے منڈے میرے تو اگے بیٹھے سن تساں انہاں ساریاں دی بھی تلاشی لے لئی سی. تساں انہاں ساریاں دی بھی تلاشی لئی. تو بعد دے اندر تسی اس مطلوبہ بندے نو کڑی دے دیتی جی دی کڑی چوری میں کیتی سی. استاد نے جدو بچے دی گل سنی تے استاد حیرانگی نال اس بچے لو ویکھن لگ پیا. تے بچہ کہندا ہے استاد جی کی ہویا ہے؟ تسی مینوں پہچانیا نہیں؟ میں او ہی ہاں جن نے کڑی چوری کیتی سی. استاد دی اکھاں چوں آنسو آ گیا. انہیں کہا اللہ دی قسم مینوں تے اج پتہ لگا وہ توں سے. وہ مینوں تے اج وہ حیران ہو کہندا استاد جی اے کیویں کڑی تساں میری جیب وچوں نہیں کڈی؟ انہیں کہا پتر اللہ دی قسم جدوں میں آکھیا سی نا اکھاں بند کرو میں تہاڈی تلاشی لینی، تہاڈیاں اکھاں بند کرا کے تے میں بھی اپنی اکھاں بند کر لئیاں سن. ہائے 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 میں بھی اپنی اکھاں پتر بند کیتیاں سن.
تاکہ مینوں بھی نہ پتہ لگے کہ انہاں وچ کون ہے۔ تے بچہ کہندا استاد جی بس تواڈے اس مخلص رویے نہیں اج مینوں اس مقام تے کھڑا کر دیتا۔ اگر ساڈے گھراں دا ماحول بھی ایسا ہو جائے، ساڈے گھر دے اندر اگر کوئی بچہ تھوڑی شرارت کرے نا تے پیو دی پھر عادت یہی ہوندی ہے تے وہ چاہندا بھی ہے کہ میں پورے خاندان دے سامنے انہوں چنگی طرح دی مٹی پلیت کراں، وہ بجائے اس تے کہ منڈا سیدھے رائے جائے وہ غلط پاسے ٹر پیندا۔ اپنے ذہن دا نہج تھوڑا جا تبدیل کرو سجنوں، بچے دی تربیت کرنے واسطے اچھے طریقے استعمال کرنے چاہیے نہ کہ غلط طریقے۔ اے والدین اگر چاند، ایک بزرگ نے بڑی پیاری گل کی تھی، انہوں نے کہا ماں چاہے تے پتر نو اللہ دا ولی بنا دے، ماں چاہے تے پتر نو وقت دا ڈاکو بنا دے۔ وہ ایک ڈاکو سی جو پھانسی دے پھندے تے لے کے گئے نا تے انہوں پوچھیا کو تیری تمنا، انہوں نے کہا جی میری ماں نو ملا دے۔ ماں آئی تو ماں ویک کے ماں ہی ہوندی رو پئی تو منڈا بول کے آندا اماں اج میں جس مقام تے پہنچا نا تیری وجہ تو ہی پہنچیا ہوں۔ انہوں نے کہا او کیویں؟ انہوں نے کہا اماں جدن پہلے دن چوری کر کے ہاں تے ابا میں نے 2 سٹن لگا سی تے توں آکھیا جی ہائے ہائے کوئی نہیں کی ہویا، آنڈا ہی ہے نا چوری کر لیا تے کی ہو گیا، اگر تو اس دن 2 مینوں پے جان دیندی نا تے اج میں ایتھے تک نہ جانا۔ گرامی قدر حضرات، والدین دا اولاد دی تربیت وچ بہت بڑا حق ہوندا ہے۔ اگر اولاد نو والدین اچھی تربیت کرے، انہوں قرآن دی تعلیم دے وے، مصطفیٰ کریم دا فرمان پڑھاوے تے اے نظریہ رکھ کے پڑھائے کہ یار ایک دن دنیا تو جانا تے ہے ہی ہے تے جدوں میں دنیا تو جاواں نا اے پتر میرے مرن تو بعد میرا جنازہ بھی آپ پڑھاوے۔ ویسے ڈاکٹر صاحب جے میں حق بجانب ہوا تو میں جملہ کہہ سکنا ہے بھی حق بجانب تے ہے بھی گل حق وہ یہ کہ اسی انگریزی یہ نہیں پڑھ چکے ہیں کہ اسی انگریزاں دے بالاں نو پڑھا لینے ہیں، لیکن اسی قرآن اینا نہیں پڑھے کہ جے پیو مر جائے تو اسی دا جنازہ ہی پڑھا لئیے، ماں مر جائے تو اسی دا جنازہ ہی پڑھا لئیے۔ میں جملہ آخنا ہونا خدا دی قسم میں کوئی مولوی کوئی پیر سید زیادہ آ کے اگر جنازہ پڑھائے گا نا تو بخشش تے ہو ہی جائے گی، یہ ساڈا یقین ہے۔ پر مینوں ایمانداری نے دسو جیڑی عقیدت دے نال پتر نے ماں واسطے دعا کر لینی ہے وہ مولوی کرے گا اس عقیدت دے نال؟ کیوں بھائی؟ جس عقیدت دے نال پتر نے باپ واسطے دعا مانگ لینی ہے کوئی ہور اس انداز نال دعا مانگ سکتا ہے؟ اور خدا دی قسم پتر تے صرف بسم اللہ ہی پڑھے نا تے رب تاں بھی بخشش فرما چھڑدا ہے۔ سبحان اللہ کھو تے گل کراں در آگے میں اللہ دے جلیل القدر نبی سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام او اللہ دا نبی جن نے کئی مردے زندہ کیتے نے، اللہ دے جلیل القدر نبی جناب سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام ایک قبرستان کو لو گدرے ویکھیا ایک قبر دے اندر عذاب ہو رہے آئے، عذاب ویکھ کے اللہ دے نبی چلے گئے، چند دن تو بعد پھر اسے جگہ تو گدرے تے ویکھ دے کینے او جس قبر اچ عذاب ہو رہا سی آج اس قبر دے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا پہ آئے۔ اللہ دے نبی او تھے ہی رک گئے تے رک کے عرض کر دینے پروردگار عالم یا اللہ میں چاند دن پہلے گزرے آسا تے تیرے عذاب ہو رہے آسی، آج آیا تے تیری رحمت دا نزول ہو رہے آئے، یا اللہ اے ماجرہ کی ہے؟ اللہ نے فرمایا میرے نبی وجہ اے وے اے جڑا قبر والا بندہ ہے نا اے بندہ بڑا گناہگار سی، سیاہکار سی، بد کردار سی، بد عمال سی، جدوں اے مرے آئے اینو قبر دے اندر اے دے گناہاں دی سزا دیتی گئی تے یا اللہ آج دی قبر اندر رحمت دا نزول کیوں ہے؟ آج اے دی قبر جنت دا باغ بنی ہوئی ہے، اے دی وجہ کی ہے؟ رب نے فرمایا اے میرے نبی اے دی وجہ ہے وے اے جدو بندہ مرے آسی اے دی بیوی حاملہ سی او دے پیٹ دے اندر ایک بچہ سی، جدو بچہ پیدا ہویا بچہ پروان چڑھیا پڑھن لکھن دے قابل ہویا اے دی بیوی نے اپنا بچہ مدرسے وچ داخل کرایا، بچہ جدو پہلے دن مدرسے جب داخل ہویا ہے نا کہ استاد نے آکھے اے بسم بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم، جدو اے دے بچے نے مینوں رحمان تے رحیم آکھیا ہے تے میری رحمت جوش چاہیے، میری رحمت جوش اندر آئی ہے تے میں کیا
جدا بچہ مینوں رحمان تے رحیم آکھے او دے پیو نو قبر چ عذاب دیواں، اے گل جچ دی نہیں، اے دے پتر دے بسم اللہ پڑھنے دی وجہ تو میں دی قبر تو عذاب اٹھا کے رحمت دا نزول فرما چھڑے آئے۔ گرامی قدر حضرات، والدین زندہ نہیں تے انہاں نال حسن سلوک کر۔ اگر والدین دنیا تو جا چکے نے، اگر والدین مر گئے نے، انہاں دے نال بھی حسن سلوک دا طریقہ میرے آقا نے ارشاد فرمائے۔ سرکار نے فرمایا میرے غلاموں، اگر والدین دنیا تو چلے گئے نے، فرمایا مرے ہوئے ماں باپ نال حسن سلوک دا ایک طریقہ اے وے کہ انہاں دی نماز جنازہ پڑھی جائے۔ دوجے نمبر تے فرمایا انہاں واسطے بخشش دی دعا منگی جائے۔ آقا دعا منگیاں کیا ماں پیانوں فائدہ ہوئے گا؟ آقا نے فرمایا ہاں۔ فرمایا جدو اولاد اپنے ماں پیاں واسطے دعا منگ دیئے نا، فرمایا اس دعا دے صدقے جا اللہ جنت کے بندے دا درجہ بلند فرما دیں دے کہ جدو اللہ جنت دے اندر کسے بندے دا درجہ بلند کر دائے تے بندہ عرض کر دے یا اللہ میرا تے وصال ہو چکے، میں تے تیری بارگاہ وچ آ گیا ہاں، میں ہن نماز نہیں پڑھی، ہن روزہ نہیں رکھیا، حج زکاة میں نہیں بھی کوئی عمل کیتا، پھر جنت دے اندر میرا درجہ بلند کیویں ہویا ہے؟ اللہ فرماندا ہے میرے بندے تو تے عمل نہیں کیتا، پر جڑا دنیا وچ اپنا پتر چھڑ کے آیا سے نا، باستغفاری والا دی کلک تیرے پتر نے تیرے واسطے بخشش دی دعا منگی سی، اساں اس دعا دے صدقے چ تیرا جنت چ درجہ بلند فرما چھڑے آئے۔ اساں اس دعا دے صدقے چ نعرہ رسالت، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سرکار کی آمد، آقا کی آمد۔ میں کہا یار پتر دعا منگے باپ واسطے اللہ دے تے مہربانی کر دے تے جدا پتر پیو دے مرن تو بعد ہاتھی بن کے بہ جائے تے انہوں آکھیا بھی جائے دعا مانگے تو آکھیا جی بس دعا ہی دعا ہے۔ تو سرکار دا پتہ کی فرمانے؟ سرکار فرماندے نے جدو بندہ فوت ہو جاندہ ہے نا وہ عملان دا سلسلہ مک جاندہ ہے الا ثلاثہ، مگر 3 عمل ایسے نے جڑے اس مرن والے نو وہ دے مرن تو بعد فائدہ دیں دیں۔ آقا کیڑے فرمایا صدقہ جاریہ، علم پڑھا جائے، تیسرا سرکار نے فرمایا والد صالح یدعو لہو، مرنے والا اپنے پیچھے چنگی اولاد چھڑ جائے۔ آقا چنگی اولاد کیڑی جدے کل کوٹھیاں جائیداداں بنگلے مربے ہون؟ فرمایا چنگی اولاد ہوئے والد صالح یدعو لہو، فرمایا چنگی اولاد ہوئے جڑی ماپیاں دے مر جان تو بعد انہاں واسطے ہاتھ اٹھا کے بخشش دیاں دعاواں منگ دی ہوئے۔ میرے نبی نے فرمایا مرن والے ماں باپ دے نال حسن سلوک دے 4 طریقے نے۔ پہلا نماز جنازہ پڑھنا، دوجا فرمایا بخشش دی دعا منگنا، تیسرا فرمایا اگر کوئی والدین کسے نال وعدہ کر گئے سن انہاں دے کیتے ہوئے وعدے نو تو پوریاں کر دے۔ فرمایا چوتھا حسن سلوک دا طریقہ ہے وے اپنے ماپیاں دے دوستان دا بھی انجی حیا کریا کر جویں اپنے ماپیاں دا حیا کردہ رہے آئیں۔ امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس حدیث مبارکہ نو نقل فرمایا، حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمانے نے ایک دن آپ سفر تے نکلے نے، نال آپ دا خادم چل دیاں سامنے بیکھیا ایک بڑھے جا بابا جی آ رہے سن۔ عبداللہ بن عمر سواری تو تھلے اترے، بابا جی نال مصافہ کیتا، پھر بابا جی نال معانقہ کیتا، پھر اپنے سر تو اپنی دستار لا کے بابا جی دے سر دے اتے رکھ دیتی، اپنے غلام نو فرمایا
فرمایا اے سواری بھی بابا جی نو پیش کر دے. بابا جی سواری لے کے چلے گئے. غلام عرض کر دینے حضور اگر اس بابے نو چند درم دے دیں دے تے بابا تے خوش ہو کے ٹوری جانا سی, پر تسا اینی مہربانی کیتی, پہلے سلام لیا پھر معانقہ کیتا پھر دستار دیتی پھر اپنی سواری دیتی ہے. ایدی وجہ کی ہے آپ نے فرمایا او ایدی وجہ ہے وے اے بابا کوئی معمولی بابا نہیں بلکہ میرے باپ فاروق آدم دا یار سی کہ میں تے نبی پاک دے فرمان تے عمل کیتا ہے. نبی پاک نے فرمایا اپنے پیو دے یار دا بھی انجی ادب کریا کرو جی میں اپنے باپ دا ادب کر دے رہے ہو. اپنی ماں دی سہیلی دا بھی انجی حیا کریا کرو جی میں اپنی ماں دا حیا کر دے رہے ہو. گرامی قدر حضرات ماں باپ زندہ نے تے انہاں دی قدر کرو. آج میں کئی والدین ایسے بھی دیکھے دعائی دی خاطر پریشان پھر دے ہوندے نے. ہن جملے میرے توجہ نال سنے آجے. کئی اولاداں ایسیاں نے اگر 4 پتر نے تے ماں باپ بیمار ہو جان تے ایک آندہ ہے یار ابا جی بیمار نے دعائی لے آندہ دوجہ ہی لے کے آئے گا میں کیڑا کوئی ٹھیکہ لے آئے. دوجہ آندہ تریجہ لے کے آئے گا میں کیڑا کوئی ٹھیکہ لے ہے. تیجہ آندہ جی پہلے ہی لے کے آئے گا میں کیڑا ابے دا ٹھیکہ لے ہے. اے ابا تے سارے آندہ ہی ہے نا. میں ڈاکٹر صاحب آنا وا اگر 12 پتر ہون نا ایک پیو دے تے کلا پیو 12 پترانو تے پال لیندہ ہے, پر 12 پتر رال کے کلے پیو نو نہیں جے پال سکدے. میرے کریم آقا دے غلامو اگر ماں باپ زندہ جے انہاں دے کھان پین دا دعائی بوٹی دا خیال کرو کہ جدوں مر جان پھر سانو بڑے چیتے ہوندے نے. پھر اسی آنے یار ہون ختم دعانے تے بڑا سارا ختم دعانے ہون جی دیگاں پکانیاں نے ہون جناب اسی کسٹرڈ بھی بناواں گے ہون اسی بڑا تقسیم کرانگے. میں کیا یارا جدوں تیرا پیو زندہ سی ایک کیلے دی خاطر ترسدا رہا ایک سیب نو بھی ترسدا رہا ہے ایک بوتل پین نو ترسدا رہا ہے. ادوں تے پیو دا خیال نہیں ہو کیتا جے اج مر گیا ہے تے اج دیگاں چڑھا دیتیاں نہیں. صفدر علی صفدر نے بڑا مزے دا جملہ آکھیا. صفدر علی صفدر بول کے آندا ہے کیتی جیوندیاں خدمت نا ماپیاں دی کیتی جیوندیاں خدمت نا ماپیاں دی مویاں ٹونگ رچان دا ایکی فیدہ پہلے کول بے کے دکھڑا پھول آئی نہیں ہو. پہلے کول بے کے دکھڑا پھول آئی نہیں. پیو ترستا ہی رہا کدی نور احمد میرے کول بھی بوے گا پہلے 11 تو ہی ویل نہیں ملدا. پہلے کول بے کے دکھڑا اے پھول آئی نہیں پچھوں رون کرلان دا ایکی فیدہ ہوندیاں پکھنا پیاس پچھی پچھوں دیگاں چڑھان دا ایکی فیدہ سا ہوندیاں پکھنا پیاس پچھی سا ہوندیاں پکھنا پیاس پچھی پچھوں دیگاں چڑھان دا ایکی فیدہ سب درج دیتے ماپے نہ
مکے وال جان دا کی فائدہ بعد چاکے جی اسی ہن اے کر دیتا او جدو زندہ سی ادو پوچھیا نہیں ہو بیچارے نو ہن کی فائدہ سارا کچھ کرنے دا ہن صرف اپنا نک رکھنا واسطے سارا کچھ کرنے ہیں کہ یار ہن کی آکھن گے گوانڈی لے بھی ساری زندگی پیو نے کھوایا ہی تے ہن جاندی واری پیو دا ختم بھی نہیں تو آ سکے کیتا کی ہے پیو زندہ ہی سجنا تے دی قدر کر اللہ دی عزت دی قسم جے انہوں نے پوچھ کے ویکھو جنہاں دے باپ ٹر گئے انہوں نے اج قدر ہوندی میرے اپنے ماپیاں دی جدو زندہ نہ ادو نہیں اسی قدر کر دے کسی نے آکھیا پھر پچھتاوے کیا ہووت جب چگ جائیں چڑیاں کھیت پھر رولان تو علاوہ اور کوئی گل نہیں رہ جاندی اگر ماں باپ زندہ جے تو روزانہ جا کے انہوں دے کول بویا کرو تسی جنہ مرضی تھکے ٹوٹیا ہو نا باہروں آ کے 4 منٹ کول بہ کے ابا جی دا ہاتھ پھڑ کے چمو ماں دا ہاتھ پھڑ کے چمو تے پیار دیاں بہ کے گلاں کرو میرے نبی دا ارشاد ہے آقا فرماندے نے جیڑا بندہ ماپیاں دے کول بہ کے گلاں کرے تے ماپیاں نو ہسائے او دے ماں باپ اونوں ہسان آقا فرماندے نے میدان جنگ وچ جا کے تلوار لے کے کافراں نال لڑن تو زیادہ اللہ اینوں اجر عطا فرمائے گا جیڑا اپنے ماں باپ نو ہسا رہا ہے تے آج کل ماں باپ بچارے ویکھدے رہندے نے کدی بشیر احمد بھی کول پوے گا نور احمد بھی کول پوے گا انہاں نو پوچھ کے میں اپنی گل کرنا ماں باپ ٹر جان تے ماں باپ نال گلاں کرنا تے پھر بندے نو سپیشل قبرستان ہی جانا پیندا ہے ہاں گھر دے 10 کمرے ہونا ڈاکٹر صاحب 10 کمرے تے سب تو زیادہ رش اسے کمرے چ ہوندا جتھے بڈھے ماں باپ بیٹھے ہوندے نے ہاں حقیقت گل جے بھین بھرا رشتہ داری حقیقت گل جے ادو تک ہی بھین بھرا تے سارے ہوندے نے جب تک ماں باپ زندہ ہون بھیناں دا بھی ادو دل لگدا ہے جدو ماں باپ گھر دے اندر موجود ہون بھرا اگر 8 ہون تے 8 دے 8 علیحدہ ہون لیکن جدو ماں باپ زندہ ہون نا تے او بھی یقیناً آ کے ایک دن گھر ماں دے کول بہندے ضرور نے تے رونقاں ساریاں ماں باپ دے نال ہی ہوندیاں جے جنہاں دے ماں باپ زندہ نے سجنوں اپنے ماں باپ دی قدر کرو انہاں دی رسپیکٹ کرو انہاں دے کھانے پینے دا خیال رکھو ایک سرکار نے فرمایا ماں باپ اولاد واسطے جڑی دعا مانگدے نے نا کدی رد نہیں جاندی ایک ہوندا ہے دعا کروانا ایک ہوندا ہے دعا لینا دعا کروانی بھی چاہیے ماپیاں دے کول بہ کے ابا جی حالات اوکھے ہو گئے دعا کر دیو پر دعا لین دا طریقہ ہے کدی تینوں تنخواہ ملی ہوئے نویں تازی تو تنخواہ لے کے آیا ہوئے تے گھر آ کے سیدھا ماں باپ دے کول بہ کے ماں باپ دے ہاتھ چوم کے کہو ابا جی آؤ ہاں جی میرے نال تانوں شاپنگ کرا کے لے آواں ویسے میں ویسے ہے تو جملہ تھوڑا جا ڈاڈا جی اگر میں پوچھا نا بھی جن 200-250-300 بندہ بیٹھا ہے تواڈے چوں جڑے کدی انج کیتا ہوئے کہ تنخواہ آئی ہوئے تے بندہ آ کے اماں نو آ کے اماں جی آؤ ہاں چلیے شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات کوئی 1000 بندے جو کوئی ایک بندہ ہوئے گا بیوی نو آندے نے آؤ ذرا چلیے شاپنگ کرنا واسطے تے میں کہ سجنا اس ماں نو بھی پوچھنا جنہیں تینوں جمیا تے پالے ہے اس پیو نو بھی پوچھ تے میں آخری جملہ کہہ کے نا جی تو بات نو ختم کرنا جب میرا سفر کافی لمبا جی میں گجر خان جانا ہے راول پنڈی دے قریب تو جانا بھی ادھر مین جی ٹی روڈ والی سائڈ تو تے آخری جملے نے ماں باپ زندہ جے سجن انہاں دی قدر کرو انہاں دے کھانے پینے دا کدی انہاں دے سامنے اچھی ساہ نہ لینا کدی اوف بھی نہ کرنا سرکار فرماندے نے قیامت والے دن ایک بندے نو لیا جائے گا نامہ اعمال جتھے تول رہے ہون گے امام قرطبی نے لکھیا فرماندے نے جدو ترکڑی تے لیا کے اعمال تولے جان گے نا توجہ جی فرماندے نے ترکڑی تے اعمال تولے جا رہے ہون گے او دے اعمال اینے ہون گے نیکیاں تے بدیاں برابر ہون گیاں نیکیاں تے بدیاں بولیے نیکیاں تے بدیاں بین ہوئے گا وہ کم ہوئے گا بھی اے نہ جنتی ہے تے نہ دوزخی ہے اے آراف والے چھے سینٹر درمیان کھلوتا رہے اینی دیر میں ایک فرشتہ آئے گا تیزی دے نال تے آ کے دے گناہاں والے پلڑے دے ہوتے ایک پرچی رکھ دے گا گناہاں والے پلڑے ایک پرچی رکھے گا وہ جو ہی پرچی رکھے گا نا جی وہ گناہاں والا پرچا پلڑا بھاری ہو جائے گا وہ پوچھے گا وہ کی رکھے یہ دے وچ ایک پرچی رکھن دے نال ہی پلڑا بھاری ہو گیا یہ کی رکھے تو فرشتہ بول کے آکھے گا اے دے اوتے لکھے ہے اوف
قرآن پاک اللہ فرماتا ہے نا فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں نوں جھڑکنا تو ایک پاسے رہ گیا، انہاں دے سامنے اف تک نہ کہنا، اف بھی نہ کہنا۔ وہ کہن گے یہ تے اف لکھے ہے، یہ تو اپنے باپ نو ایک دن بیٹھے بیٹھے اف آکھیا سی۔ اچھا ہن پوچھو گے جی اف کی ہے؟ تسی گل کردے ہوئے ماں باپ تہاڈے نال گلاں کردے ہون تے گلاں کردے تہانوں کوئی انہاں دی گل چنگی نہ لگے تے بندہ انج آکھنا اوہ اے ہی جے اف، ناپسندیدگی دا اظہار کرنا۔ کہا جائے گا اے تیرا ایک کلا لفظ جڑا نا اف ہے، انہیں تیرے گناہاں نوں بھاری کر دیتا ہے۔ توجہ جی توجہ، بس 2 منٹ صرف۔ اے تیرا وہ لفظ ہے اف، حکم ہوئے گا انہوں دوزخ لے جاؤ۔ جدو دوزخ پر لے کے جا رہے ہوں گے نا تو وہ کہے گا فرشتو 1 منٹ کھلوو، مینوں ایک بار اللہ دی بارگاہ پھر لے چلو۔ وہ کہن گے ہن تو کی لین جانا ہے؟ تیرا فیصلہ ہو گیا، ہن تو دوزخ وچ جانا ہے۔ وہ آکھے گا ایک بار ہی لے جاؤ۔ اللہ فرمائے گا فرشتے انہوں واپس لے آؤ میری بارگاہ، واپس آئے گا۔ یا اللہ آ گیا تیری، اللہ فرمائے گا تو تینوں حکم ہو گیا سی جہنم دا، تو پھر واپس کس بھروسے تے واپس آندا سا لے کے چلو، کی چاہنا ہے؟ وہ کہے گا یا اللہ میں ویکھیا کہ میرے گناہ زیادہ ہو گئے، نیکیاں کٹ۔ تو جدو فرشتے میں لے کے جا رہے سن تے سامنے میری نظر پئی ہے تے میرے پیو نوں بھی فرشتے دوزخ وچ لے کے جا رہے سن، وہ بھی گناہ گار ہے میں بھی گناہ گار ہوں۔ تو یا اللہ میں تیری بارگاہ چ عرض کرنا واسطے آیا۔ اللہ فرمائے گا کی عرض کرنی ہے ہوں؟ وہ کہے گا یا اللہ عرض کرنی ہے میرے پیو دے گناہ جڑے نے نا وہ سارے گناہ مینوں دے دے، میرے پیو دے سارے گناہ میرے کھاتے چ پا دے، تو جڑیاں میریاں نیکیاں نے نا وہ ساریاں میرے پیو نوں دے دے۔ تو یا اللہ او دے گناہ مینوں تے میریاں نیکیاں ساریاں میرے باپ نوں دے دے، تو یا اللہ میرے باپ نوں جنت وچ بھیج دے۔ سرکار فرماندے نے اللہ تعالیٰ اس بندے دی گل سن کے اپنی شان دے مطابق مسکرائے گا، اللہ مسکرائے گا۔ اللہ فرمائے گا وہ دنیا چ رہ کے پیو دی نافرمانی کی تھی اج ہن بڑی فرما برداری کرنے ہیں۔ عرض کرے گا یا اللہ میں سوچا ہے کہ چل ساری زندگی تے نافرمانی کی تھی چل اج ہی پیو تے مہربانی کر دے کر۔ اللہ مسکرا کے پتہ کی فرمائے گا اے تیری ادا مینوں بڑی پسند آئی، انج کر اپنے پیو دا ہاتھ پھڑ تو بھی جنت جا تے اپنے پیو نوں بھی جنت چ لے جا۔ میں کہا یار جے اوتھے اینی کرم نوازی کیتی قبول ہو سکتی تے جڑا بندہ ساری دنیا ساری زندگی پیو دے سامنے انج ہاتھ بن کے کھلوتا رہے گا۔ میرا تو یقین ہے فرشتے رب فرمائے گا اینوں بغیر حساب کتاب تو سیدھا ہی لے جاؤ، سیدھا ہی لے جاؤ اس نوں جنت دے اندر۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ دوران گفتگو زبان تو کوئی قصدن یا سہون کوئی جملہ غلط بولیا گیا ہوئے تہاڈی بارگاہ چ بھی معافی درخواست گاراں، اللہ دی بارگاہ چ بھی معافی درخواست گاراں۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔